جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب، جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب، کاش ہم مل جائیں سب نامے محمد کے سبب، جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب، کاش ہم مل جائیں سب نامے محمد کے سبب، جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب۔ میں دعوت خطاب دنوا نوجوان خطیب جناب قاری محمد اکرم محمدی صاحب نو کہ او آن اور اپنے خطاب کے نال جو ہے ہم سامعین نو محظوظ کرن۔ جناب محمد اکرم بھٹوی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إنك ميت وإنهم ميتون۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام دلائق امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو احترام دلائق میری اسلامی روحانی ماں بہنوں، آج دے اس عظیم الشان پروگرام دے اندر
میرے تو پہلے استاد محترم حضرت مولانا قاری محمد طیب بھٹوی صاحب حافظہ اللہ بڑے پیارے انداز دے نال خطاب فرما رہے سن. میرے جیسا ادنا جیا طالب علم اس طرح ہی سمجھاں گا کہ استاد محترم تشریف فرما ہے اور میں اپنے سبق نو اونا دے سامنے سنانا چاہاں گا. اللہ کو دعا ہے اللہ میری حاضری تسا احباب دی تشریف آوری نو قبول و منظور فرمائے اور میرے فاضل بھائی مولانا حافظ محمد طارق صاحب دی اور اونا دے رفقا دی محنت نو اللہ قبول و منظور فرمائے. تو حضرات ربیع الاول دے مہینے دی اندر میرے اور تواڈے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے. کوئی انسان ایسا نہیں کہ جس نو پیغمبر علیہ السلام دی آمد دی خوشی نہ ہوئے. ہر انسان اس بات تے خوش ہے کیونکہ رب کریم نے ایک بہت بڑا احسان انعام ساڈے تے فرمایا ہے کہ ساڈے اندر رب العالمین نے ساڈے وچوں بہترین رسول بھیجیا ہے. ہر آدمی اس بات دی خوشی دا اظہار کرتا ہے اور خوش ہے، اور اس دے باوجود اگر کوئی آدمی اہل حدیث نو اس بات تے نشانہ بنائے کہ اہل حدیث نبی علیہ السلام دی پداش دی خوشی نہیں مناندا، نبی علیہ السلام دے پداش والے دن اے باہر جلوس نہیں کردا چونکہ گستاخ ہے، بے ادب ہے، نبی علیہ السلام دے نال اس نو عقیدت اور محبت نہیں. تو حضرات پھر اس بات تے بھی غور کرنا پائے گا کہ اگر پیغمبر علیہ السلام اس مہینے دے اندر تشریف لے آئے نے تو 63 سال گزارن تو بعد اسے مہینے دے اندر ہی اللہ دے پاک پیغمبر اس دنیا تو تشریف لے گئے. اللہ نو پیارے ہو جائے، خوشی منانے والا، 12 ربیع الاول نو بھنگڑے پانے والا، 12 ربیع الاول نو بازار سجانے والا، 12 ربیع الاول نو جلوس کرنے والا اس بات تے اگر غور کر جائے کہ بیٹا پیدا ہو جائے 12 ربیع الاول نو 10 سال تو بعد اوہ بیٹا 12 ربیع الاول نو وفات پا جائے، اگر کوئی مولوی سہرا لگا کے کوئی نوجوان بھنگڑے پا کے مولوی صاحب دے دروازے تے نچنا ٹپنا شروع کر دے اور یہ بات کہے کہ آج تو 12 سال پہلے اللہ نے تینوں بیٹا عطا فرمایا سی، میں تیرے بیٹے دی خوشی منان واسطے آیا، میں تیرے بھائی دی خوشی منان واسطے آیا، میں تیرے باپ دی خوشی منان واسطے آیا. اور میرے عزیز بھائیوں انصاف نال جواب دینا، کیا کوئی مولوی اس بات نو پسند کر سکتا ہے کہ میرا بیٹا تے وہ وفات پا چکیا ہے، ولادت دا دن تے ختم ہو گیا، ہن تے مینوں میرے بیٹے دی وفات دا صدمہ ہے، میرے بھائی دی جدائی دا صدمہ ہے، میرے باپ دی جدائی دا صدمہ ہے اور تینوں خوشیاں سد رہیاں نے. آؤ اس انداز دے نال سمجھاواں میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے 63 سال زندگی گزاری ہے، نبوت دا دور گزار کے 23 سال نبوت دا دور گزار کے اللہ دے پاک پیغمبر دنیا تو جان دی تیاری کر رہے ہیں. میرے برادر ہر انسان نے دنیا تو چلا جانا ہے،
جیڑا بھی آیا انہیں موت دا جام پی کے جانا ہی جانا ہے. آدم علیہ السلام بھی آئے, زندگی گزاری تے آخر موت دا جام پی کے چلے گئے. جناب نوح علیہ السلام آئے, لمبی زندگی گزاری تے موت دا جام پی کے چلے گئے. حضرت ابراہیم علیہ السلام آئے, لمبی زندگی گزاری آخر موت دا جام پی کے چلے گئے. جناب یونس علیہ السلام آئے, دنیا تے اندر لمبی زندگی گزاری آخر موت دا جام پی کے چلے گئے. حضرت موسیٰ علیہ السلام آئے, لمبی زندگی گزاری آخر موت دا جام پی کے چلے گئے. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد حضرت محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا دے اندر آئے. اللہ دے پاک پیغمبر نے بھی لمبی زندگی گزاری ہے. موت دیاں تیاریاں شروع ہو رہی نے. میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نو موت دے اشارے آنے شروع ہو گئے نے. حجۃ الوداع دا موقع ہے. اللہ دے پاک پیغمبر تے ایک قرآن دی آیت نازل ہو جاندی ہے. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ ذوالجلال نے دین اسلام مکمل کر کے میرے نبی نو موت دا اشارہ دے دیتا ہے. ایک پاسے قرآن دی آیت اتر دیئے, ایک پاسے لوگوں قرآن دی صورت اتر گئی ہے. اللہ فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا. میرے پیغمبر نو موت دا ایوی اشارہ مل گیا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہر سال رمضان دے اندر جبریل میرے نال ایک مرتبہ قرآن مجید دا دور کر کے جاندے, لیکن ایس سال جناب جبریل علیہ السلام نا میرے نال 2 مرتبہ قرآن دا دور کر کے چلے گئے. یہ بھی میرے پیغمبر نو موت دا اشارہ مل گیا ہے. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر ایک جنازے وچ شریک ہوئے نے. آقا جنازہ پڑھ کے جدوں واپس آئے نا, نبی پاک علیہ السلام دے سر پاک دے اندر لوگوں درد ہونا شروع ہو جاندا ہے. پتہ اے وی لگیا جن دے سر وچ درد ہو جاوے, جنوں بخار ہو جاوے مشکل کشا نہیں جے ہویا کردا. جیڑا مشکل کشا ہووے اونوں بخار نہیں آیا کردا. جیڑا مشکل کشا ہووے اونوں سر درد کدے نہیں ہو سکدی. اللہ دے پاک پیغمبر دے سر پاک دے اندر سر نو درد شروع ہو گندی ہے. اللہ دے نبی جنازے تو گھر تشریف لے آئے نے. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے حجرہ دے اندر میرے پاک پیغمبر تشریف لے آئے نے. اللہ دے پاک پیغمبر نے کی ویکھے آئے, اما جان نے اپنا سر بنیا ہویا ہے. امی عائشہ کو عرض کر دیا نے اللہ دے محبوب پیغمبر جی آج تے میرے سر نو درد ہو رہی ہے. آقا فرماندے نے میرے سر نو درد ہو رہی ہے. عائشہ فرماندیاں
فرماندیاں نے میرے سر نو درد ہو رہی ہے. میرے سونے پیغمبر فرمان لگے نہیں عائشہ پیاری کتنا ہی اچھا منظر بن جاوے میری زندگی ہووے تے تیری موت واقعہ ہو جاوے. عائشہ میری زندگی اندر تیری موت واقعہ ہو جاوے. اے میری پیاری عائشہ میں تینوں غسل دیواں تینوں کفنا دیواں. عائشہ پیاری تیرا جنازہ پڑھ کے نا میں تینوں اپنے ہتھاں نال قبر دے حوالے کر دیواں. امی عائشہ عرض کر دیاں نے محبوبہ پھر تے مینوں انج لگ رہا ہے تانوں میری موت دیاں بڑیاں خوشیاں ہون گیاں. آقا فرماندے نے نہیں عائشہ اے گل نہیں میرے ویرے تو میرے پیغمبر دی بیماری دا سلسلہ چل جاندا ہے. پھر جیڑا دن غروب ہوندا جا رہا ہے دوجا دن چڑھدا ہے میرے پیغمبر دی بیماری پتہ نہیں میں کل کتے ہوواں پتہ نہیں میں کل کیڑے گھر اندر ہوواں. ساریاں بیویاں نے سمجھیا اللہ دے نبی عائشہ صدیقہ دے گھر رہنا پسند کر رہے نے. اللہ دے پاک پیغمبر اپنی بیماری دے ایام حضرت عائشہ دے گھر کٹنا چاہندے نے. بیویاں نے فیصلہ کر لے آئے محبوبہ تسی عائشہ دے گھر چلے جاؤ نا. ہن میرے برادر ذرا میرے وال تک لینا. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جدوں پاک پیغمبر بیماری دی حالت اندر میرے گھر وال تشریف لے آئے نا نبی پاک علیہ السلام نے دو صحابہ دے کندیاں دا سہارا لیا ہویا ہے. اللہ دے نبی دے پیر کسیٹ دے ہارے نے کیونکہ میرے آقا نو بخار جو بڑا تیز ہے پیرنج زمین تے کسیٹ دے آ رہے نے. امی عائشہ دے حجرہ دے اندر میرے تیرے آقا تشریف لے آندے نے لوگوں بخار بڑا تیز ہے. آقا فرماندے نے نہیں عائشہ پیاریے انج کر ایک ٹپ منگوا لو نا ٹپ اندر بٹھا کے میرے سر تے 7 مشکاں دا پانی بہا دیتا جاوے. آئے میرے پیغمبر نو کتنا کو تیز بخار ہوئے گا لگا دنیا تصور دی دنیا وچ تے جانا او بھنگڑے پان والے او نچن تے ٹپن والے ہو تیرے گھر وچ کوئی بیمار ہووے تیرے گھر وچ کوئی مریض پیا ہووے تیرے دروازے تے کوئی انج دا شور مچاوے پھر تینوں احساس پیدا ہوندا ہے. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں ایک ٹپ منگوایا میں ٹپ دے اندر اللہ دے پاک پیغمبر نو بٹھا دینیا اللہ دے نبی تے 7 مشکاں دا پانی پایا ہے. نبی پاک دی طبیعت کچھ ہلکی ہوئی ہے بخار کچھ اتر جاندا ہے. اور نوجوان ذرا بات میری غور نال سن دیا جانا سیرت اپنائی دی سیرت منائی دی تے نہیں نا ہاں تو تے سیرت منان والا ٹبر ہے نا اہل حدیث سیرت اپنان والا ہے. غور تے کر لینا میرے پاک پیغمبر تے غشیاں آ رہیاں نے اتنی سخت بیماری دے باوجود اللہ دے نبی پتہ جے کی فرما رہے نے عائشہ میں مسجد میں جا کے نماز پڑھ آواں. آقا بیمار نے تے نماز مسجد وچ پڑھ رہے نے میرے نبی کو چلن دی طاقت کوئی نہیں آقا نماز آ کے مسجد وچ پڑھ رہے نے اور چنڈیاں لگانے والے تو تے 12 ربیع الاول نو چنڈیاں لگاندا رہیا تیری نماز زندگی دیاں ضائع ہو گئیاں. تینوں مولوی نے صرف دسیا کہ چنڈیاں لگا لے مولوی بیوقوف تینوں اے نہ دسیا نماز پڑھنا نبی دا سنت طریقہ ہے تو نماز دے قریب نہ گیا. ارے نوجوان بازاراں وچ بیٹھ کے اپنی جوانی برباد کرنے والوں چوکاں وچ بیٹھ کے اپنی جوانی برباد کرنے
کرنے والے ہاں جھنڈیاں تے لائٹاں لگا کے اپنی جوانی برباد کرنے والے اپنے نبی دا اسوہ حسنہ تے ویکھ لے اپنے نبی دی جوانی تے ویکھ لے اپنے پیغمبر دا عمل تے ویکھ لے نا میرے آقا تے غشیاں آ رہی نے آئے بار بار بے ہوشیاں آ رہی نے اللہ دے نبی غسل کر دینے پھر بے ہوشی ہو جاندی ہے آقا نو پھر ہوش آ جاندا ہے فرماندے نے عائشہ مینوں پانی دے میں وضو کر لوانا وضو کر دینے تے پھر غشی تاری ہو جاندی ہے آخر میرے آقا نو ذرا ہوش آ جائیے میرے نبی نو ذرا کو فاقہ آ جاندا ہے آقا فرماندے نے نہیں عائشہ میرا دل کردا ہی میں مسجد میں جا کے نماز پڑھیا ہاں اما جی عائشہ عرض کر دیا نے محبوبہ کمزوری نہیں ہو گئی ہے آقا تسی مسجد وچ کنج چلے جاؤ گے میرے آقا فرماندے نے نہیں عائشہ میرا دل کردا ہے میں جا کے جماعت نال نماز پڑھیا ہاں دو صحابیاں نو بلایا جاندا ہے میرے پیغمبر دا ایک صحابی ادھر کھڑا ہو جاندا ہے دوجا صحابی ادھر کھڑا ہو جاندا ہے اللہ دے نبی اپنے دوواں صحابیاں دے کندھیاں دا سہارا لے کے تے مسجد وال تر پیندے نے اما جی عائشہ فرماندیاں نے میرے دل وچ خیال آیا میں ویکھا تے صحیح میرا نبی پالا کنج مسجد وال جاندا ہے کیونکہ جسم تے اتنا کمزور ہو گیا ہے اما جی فرماندیاں نے جدوں میرے آقا جا رہے سننا تے میریاں نظراں محبوب دے قدماں تے پہ جاندیاں نے اللہ دے نبی جا رہے نے تے نبی پاک دے پیر زمین تے کسیٹ دے جا رہے نے جتھوں اللہ دے نبی گزر گئے نے اوتھے آپ دے قدماں تے نشان لگ گئے نے میرے آقا جا کے مسجد وچ نماز پڑھ دے نے صحابہ نو نماز پڑھا رہے نے اللہ دے نبی نے انج پٹی بنی ہوئی ہے میرے آقا نماز تو فارغ ہوئے نے اللہ دے نبی منبر تے بہ جاندے نے اپنے صحابہ نو واضح نصیحت فرما رہے نے تے نال میرے آقا فرماندے نے اے میرے صحابہ ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے او بندہ چاہے دنیا تے رہنا پسند کر لے چاہے اپنے رب کو جانا پسند کر لے تے میرے پیغمبر علیہ السلام نے جدو آ گل کہی انج صحابہ دا مجمع لگیا ہویا ہے تے اس مجمع دے اندر میرے نبی دے یار غار حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بھی بیٹھے نے تے جدو کناں دے اندر میرے محبوب دے الفاظ پہنچے نے تے حضرت ابو بکر دیاں تے چیخاں نکل جاندیاں نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ رو لگ پیندے نے صحابہ بڑے پریشان ہو جاندے نے صحابہ آندے نے اوے نبی دے یار غار آخر کیوں تسی رو رہے ہو حضرت ابو بکر عرض کر دے نے او ساتھیو اللہ دے نبی کسے اور بندے دے متعلق تے نہیں کہہ رہا اللہ دے پاک پیغمبر تے اپنے متعلق کہہ رہا نے ہن انج لگدا ہے کہ ساڈے نبی سانو جدائیاں دے چلے نے ساڈے پیغمبر ساڈے کولوں جان والے نے بھائیو میرے آقا واضح نصیحت کر دے آقا گھر تشریف لے آئے نے میرے نبی دے 13-14 دن بیماری دے گزر دے جا رہے نے جیڑا دن غروب ہوندا تے چڑھدا ہے او بیماری تیزی ہوندی جا رہی ہے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے 12 ربیع الاول دی رات آ جاندی ہے میرے ویر ذرا توجہ فرما لینا میں گل بڑی مختصر کرانگا علمہ جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے 12 ربیع الاول دی رات آ جاندی ہے اللہ دے پاک پیغمبر میرے حجرے تے اندر لیٹے ہوئے نے میرے پیغمبر دی طبیعت جیڑی ہے پہلے نالوں بھی زیادہ
نازک ہو گئی ہے تے میں اپنے پیغمبر دے کول ایک پانی دا پیالہ بھر کے رکھ دینی ہاں. اللہ دے نبی اپنے ہاتھ پیو پیو کے نالے اپنے چہرے تے مل دے جا رہے نے تے نال فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم سکرات الموت وغمرات الموت لا الہ الا اللہ. اما جی فرماندیاں نے پاک پیغمبر پڑھدے جاندے نے کدے اپنے پیراں نو بچھا لیندے نے اللہ دے نبی کدے اپنے پیراں نو اکٹھیاں کر لیندے نے نبی پاک دے اتے چادر لئی ہوئی ہے نبی پاک کدے اپنے چہرے تے چادر کر لیندے نے کدے او چہرے تو میرے محبوب چادر اتار لیندے نے 12 ربیع الاول دی لوگوں رات ہے. اما جی عائشہ فرما دیاں نے میرا تے دل بڑا گھبرا جاندا ہے میرے دل وچ خیال آیا نی عائشہ انج لگدا ای جویں تیرا نبی تیرے کولوں جدا ہون والا ہے. اما جی فرما دیاں نے میرے تے حجرے وچ اندھیرا چھا جاندا ہے رات دا ٹائم ہو جاندا ہے اندھیرا چھا گیا تے میں اٹھی میں جو گیا میں جلدی دے نال دیوا بال لواں چراغ بال لواں تے اج رات میں اپنے سونے محبوب دا چہرہ تے رج کے ویکھ لواں. اما جی فرماندیاں نے میں جدو دیوا جلا لگی نا تے میرا دیوا نہیں بلدا ویکھیا تے دیوے وچ جلان واسطے تیل بھی مینوں نظر نہ آیا. آئے اج کیڑے پیغمبر دا گھر ہے امی عائشہ دا حجرا ہے میرے نبی دنیا تو جان دی تیاری کر رہے ہیں لوگوں 12 ربیع الاول دی رات ہے امی عائشہ فرماندیاں نے میرے گھر تے دیوا بالن واسطے تیل بھی نظر نہیں سی آ رہا. ہائے میرے نبی دے حجرے وچ اندھیرا چھا گیا ہے. ہائے تیرے پاکستان دیاں گلیاں 12 ربیع الاول دی رات نو روشن ہو گئیاں تیرے گھر تے روشن ہو گئے تے امی عائشہ صدیقہ دے حجرہ دے اندر اس دن اندھیرا چھا جاندا ہے. اما جی فرماندیاں نے میں اپنی گوانڈن دے کولوں تھوڑا جہا تیل منگوایا میں دیوا جلانی تے رات اپنے نبی دے کول میں بہ کے گزار دینی ہاں. ساری رات ہی میں اپنے نبی دا چہرہ ویندی رہی میں اپنے نبی دا مکھڑا ساری رات تک دی رہی. اور لوگوں امی عائشہ دی 12 ربیع الاول دی آئے رات کیسی گزری ہے اونا دی رات بھی غور کرتے اپنی رات گزارن تے بھی غور کر لے. آخر فجر دی نماز دا ٹائم ہو جاندا ہے 12 ربیع الاول دی فجر دی نماز دا ٹائم ہو جاندا ہے. اما عائشہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انج میرے حجرے دے دروازے تو کپڑا ہٹایا ہے ویکھیا تے صحابہ نماز پڑھ رہے نے نبی پاک نے اپنے صحابہ نو نماز دی حالت اندر ویکھے آئے تے آپ نے چہرے تے مسکراہٹاں آ جاندیاں نے. اما جی عرض کر دیاں نے محبوبہ آخر کیوں مسکرا رہے ہو تے میرے آقا فرماندے نے نہیں عائشہ میں اس واسطے خوش ہو رہا کہ اللہ تیرا شکر ہے میں دنیا تو جا رہا تے اپنے صحابہ نو نماز دی حالت میں چھڑ کے جا رہا. میرے نبی تے تبلیا تے راضی ہون والے نہیں میرے نبی تے پنڈا نچن والے تے راضی نہیں سن ہوندے میرے آقا تے راضی ہوندے سن تے نماز پڑھن والے تے راضی ہوندے سن میرے آقا تے اونا لوگا تے راضی ہوندے جڑے رب دے قرآن دی تلاوت کرن والے میرے پیغمبر تے اونا تے راضی ہون والے جڑے اللہ دا ذکر کرن والے میرے پیغمبر تے
انہاں تے راضی ہون والے جڑے اللہ دے قرآن دی تلاوت کرنے والے میرے برادر دن چڑھ جاندا ہے 12 ربیع الاول دا سورج چڑھ گیا ہے سورج اپنی کرنا بچھان لگے آئے تے میرے پیغمبر تے غشیاں آنیاں شروع ہو گئیاں نے میرے پیغمبر بار بار فرماندے نے عائشہ میری بیٹی فاطمہ کتے وے اللہ دے نبی فرماندے نے عائشہ میرا دل کرد آئی میری فاطمہ نو تے بلا لے اوے لوگوں ماپیاں بچیا والے ہو اللہ دی قسم ہے اونا میریاں پہنا نو پتا ہے جن دے کتکاں دے سامنے ان دے باپ نے چدائی دے دیتی ہے اونا میریاں پہنا نو پوچھ کے ویگ لے جن دے ویندے آؤ دی ماں جدا ہو گئی ہے اس میری پہن نو پوچھ لینا جن دے ویندے آؤ دے خامد دی روح پرواز ہو گئی ہے اینا موتان دا احساس تے ہونا نو اینا جنہ بچیاں نو آجونا دا باپ نظر نہیں آ رہا موت دا احساس تے ہونا نو ہے جنہ بچیاں نو آجونا دیا ماما نظر نہیں آ رہا موت دا احساس تے ہونا نو ہے اللہ دی قسم جڑے بچے یتیم ہو گئے نے آج گلیاں دیواراں نہ لگ کے روندے نظر آ رہے نے 12 ربیع الاول دا دن جڑے آئے تے میرے آقا فرماندے نے نہیں عائشہ میری بیٹی فاطمہ نو تے بلا لو سیدہ فاطمہ آ جاندیاں نے انج میرے پیغمبر دے کول بیٹھیاں نے تے میرے آقا نو تکلیف بڑی شدت دیئے اللہ دے نبی نو بخار بڑا تیز چڑھ گیا ہے تے کول بیٹھی بیٹی پتہ ہے کی آندیاں نے واہ کر بابا واہ کر بابا ہائے میرے ابے دی تکلیف واہ کر بابا ہائے میرے ابے دی تکلیف میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹی پریشان نہ ہو آج تو بعد تیرے باپ دی ساریاں تکلیفائی مک جان گیا اے میری بیٹی فاطمہ آج تو بعد تیرے ابے دے سارے غامی مک جان گے تھوڑی دیر گزر جان دیئے ادھر بیٹی کول بہ کے اپنے باپ دی بیماری تے غور کر رہی ہے تھوڑی دیر بعد دروازہ کھڑک جاندہ ہے میرے آویرہ غور کر لے مولوی دے دروازے تے موت دا فرشتہ آوے انہوں اجازتہ لین دی لوڑ نہیں پہندی بغیر اجازت دے داخل ہو کے روح قبض کر لیندہ ہے دنیا دے کسے پیر دے موت دا وقت آ جائے موت والا فرشتہ اجازتہ نہیں مانگدا بغیر اجازت دے ان دی روح قبض کر کے چلا جاندہ ہے وزیر تے موت دا وقت آ جائے موت والا فرشتہ اجازتہ نہیں لیندہ بغیر اجازت دے روح قبض کر کے چلا جاندہ ہے لیکن جدو میرے پیغمبر دی موت دا وقت آیا ہے موت والا فرشتہ بغیر اجازت دے اندر نہیں جاندہ دروازے تے اجازتہ لیندہ جا رہا ہے کہن والے نے کڈی پیاری گل کہی ہے فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا بیٹی پیاری دل دا ٹکڑا تے اے رابی ناہی اے یتیم جو کردہ بالا اے یتیم جو کردہ بالا تے آج کرن تو انو آیا حسن حسین ایان امیتوں تے جدا کراون آیا اے شاہ حفصہ زینب تائی تے بیوہ کر دخلاسی آج مینو تینو بیٹی پیاری جدا کراون آیا ابا جان پیارے میرے
تے پھر کیڑا باجو تیرے کیڑا دے کے صبر تسلی تے ونڈے گا غم میرے ابا جان پیارے میرے تے گل مینوں دس جائی پھر کدوں تو مڑ کے آسے تے اندر نیویں جاوی ہاتھ یتیماں دے سر اتے پھیرے گا ان کیڑا میں بھی اج یتیم ہوئی ہاں تے پایا ہی باپ چھوڑا اے دس دا اج مدینہ مینوں تے سنجا پہ آؤ چوبیرے لے چل نال مینوں بھی اپنے تے باپ پیارے میرے 12 ربیع الاول دا دن چڑھے آئے ادھر بیٹی فاطمہ کول بیٹھی آنے تے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی آنے میں تے بڑیاں قسمتاں والی توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی فی بیتی وفی یومی وبین سحری و نہری آئے جس دن اللہ دے نبی دے موت دا وقت آیا آقا نے وفات پائیے اس دن گھر بھی میرا سی حجرہ بھی میرا سی اس دن واری بھی میری سی اللہ دے نبی نے میری گود اندر وفات پائیے اللہ دا لاکھ لاکھ احسان ہے کہ اللہ نے آخری ویلے میرا تے میرے محمد دا لب بھی ملا دیتا ہے اماں جی عائشہ دی گود ہے اماں جان فرماندیاں نے پانی دے پیالے دے اندر میں پانی رکھے ہے پیالے دے اندر نبی پاک ہاتھ پیو پیو گے اپنے چہرے تے مل دینے کدے چہرے تے کپڑا کر دینے آقا کدے چہرے تو کپڑا ہٹا لیندے نے میرے نبی نے انج اس حجرے دی چھت والنا محبوب نے اپنی نظرہ اٹھا لیا نے اپنی انگلی شہادت والی انج آسمانہ وال اٹھائی ہوئی ہے تے اللہ دے نبی کی پر رہنے اللہم سکرات الموت وغمرات الموت اللہم بالرفیق الاعلی اللہ مینوں رفاقت اعلی نصیب کر دے میرے ویر ذرا غور تے کر لینا امی عائشہ فرماندیاں نے ایستا ایستا اللہ دے نبی دی نظرہ تھلے ہو جاندیاں نے اٹھیا ہویا ہاتھ محبوب دا انج تھلے ہو جاندا ہے تے میری گودی اندر 12 ربیع الاول نو اللہ دے نبی دی روح پرواز ہو جاندی ہے انا للہ و انا الیہ راجعون 12 ربیع الاول دا دینے آئے اس ویلے جدو ساڑھے نوجوان بازار وچ نکل کے پنگڑے پا رہنے نا جدو ساڑھے نوجوان بازار اندر نکل کے جلوس کٹ دے نظر آئے اس ویلے تے نبی دی بیٹی فاطمہ روندی نظر آ گئی جس ویلے تو پنگڑے تے خوشیاں منائیا اس دن تے امی عائشہ دا آئے سر دا تاج دنیا تو جا رہے آئے امی عائشہ حجرے دے اندر اپنے محبوب دی جدائی تے آنسو بہا رہی آنے اللہ اللہ مدینے دے اندر ایک چھوٹا جیا بچہ ہے او جنہ تے بیتی
ہے انہوں پتا ہے، تینوں کی پتا صحابہ تے دلاں تے کی بیتیاں نے۔ اللہ اللہ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نا مدینے تو باہر نکلے نے، آپ نو اجے تک پتہ نہیں چلیا اللہ دے نبی وفات پا گئے نے۔ آپ مدینے وچ داخل ہوئے نا، اللہ دے نبی دے یار غار ابو بکر نے ایک چھوٹا جہا بچہ مدینے دے اندر دے گیا۔ آئے اللہ کدے ڈگ دے تے کدے اٹھ جاندا ہے، بار بار بچہ ڈگ دے تے اٹھ جاندا ہے۔ نبی پاک دے یار غار ابو بکر عرض فرماندے نے، اے بیٹا گل کی ہے، اینا پریشان کیوں نظر آ رہا ہے، کدے ڈگنے کدے اٹھ جانا ہے۔ میرے نبی دے یار غار کلیجے نہ لا رہنے، بچہ سسکیاں لے کے روئی جا رہا ہے، بچے دی آنکھاں وچوں آنسو چل دے جا رہنے، بچہ روندی آواز نال جواب دیندا ہے، اے میرے محبوب دے یار غار ابو بکر، تانوں نہیں پتا لگیا ساڈے نبی فوت ہو گئے نے، ساڈے آقا سانوں چھڈ گئے نے۔ اللہ اللہ حضرت ابو بکر پیاری عائشہ دے حجرے وچ آئے نے، میرے آقا نو انج چار پائی تے لیٹے ہوئے نے۔ اللہ اللہ او میرے نبی دے چہرے تے چادر پائی ہوئی ہے، نبی دے یار غار او پتہ ہی ابو بکر دا کی حال ہو گیا ہوئے گا جس یار غار نے گودی وچ محبوب نو لٹایا ہوئے، جس پیارے ابو بکر نے میرے محبوب واسطے پیرا تے سپا تے ڈنگ کھا دے ہوئے، جس ابو بکر نے میرے محبوب دا مکڑا دن رات تکیا ہوئے۔ حضرت ابو بکر انج کر کے نا میرے محبوب دے چہرے تو کپڑا اٹھان دینے، آئے آئے میرے محبوب دیاں او اکھاں جیڑیاں ابو بکر دا چہرہ وے کر آج او اکھاں ہی بند ہو گئیاں نے، آج میرے محبوب دی او زبان جیڑا ابو بکر تو جنتی ہے اے آوازہ دین والی، آج محبوب خاموش ہو کے لیٹے پہنے۔ نبی دے یار غار نے کپڑا اٹھایا ہے، او لوگوں 12 ربیع الاول دا دینی تے چڑھے آئے، ابو بکر صدیق میرے نبی دے چہرے تے بوسا دے رہنے، نالے چھم چھم اکھاں وچوں آنسو برس جاندے نے۔ اس غم دے عالم اندر حضرت ابو بکر مسجد وچ چلے جاندے نے، مسجد اندر صحابہ کرام بیٹھے نے، حضرت عمر واعظ و نصیحت فرما رہے نے، حضرت ابو بکر مسجد وچ جا کے آپ فرماندے نے اے عمر بیٹھ جاؤ، حضرت عمر نہیں بیٹھ رہے، میرے نبی دے یار غار ابو بکر نے خطبہ شروع کر لیا ہے۔ لوگوں 12 ربیع الاول دا دینے ابو بکر کی خطبہ پڑھ دینے، من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن ماتا او قتلا انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے صحابہ نو خبر دے دیتی ہے، اور نبی دے صحابیوں جیڑا تے محمد دی عبادت کردا سی اوندا محمد تے اج فوت ہو گیا ہے، تے جیڑا رب دی عبادت کردا ہے اوندا رب فوت نہیں ہوئے گا، ہمیشہ زندہ رہے گا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدو حضرت ابو بکر
بکر نے قرآن دی آیت پڑھی ہے نا ادو مینو تے انج لگیا کہ جس طرح قرآن دی آیت آج ہی نازل ہوئی ہے آئے صحابہ تک کے بات کھل جاندی ہے کہ اللہ دے نبی تے فوت ہو گئے نے اللہ دے نبی تے سانو چھڑ گئے نے پھر صحابہ دا پتہ ہی مدینے دے اندر کی حال ہو گیا ہے جتے کوئی صحابہ کھڑا ہے اتے کھڑا ہی رہ گیا میرے نبی دی موت دی خبر سن گئے جتے صحابہ بیٹھے نے اتے بیٹھے ہی رہ گئے غم دا اتنا بڑا اثر ہو گیا ہے اللہ اللہ نہیں تے اونا دے غم دا حال آئے میرے نبی دی بیٹی فاطمہ نو تے پوچھ لینا آپ فرماندیاں نے صبت علیہ مصائب اللہ انہا صبت علیان سرن یالیا جیڑا میرے باپ دی جدائی دا میرے تے غم پہنچے ہے میرے باپ دی جدائی دا میرے تے غم پہنچے آئے اگر اے غم آسمان دے سورج تے پہنچ دا اے دنہ تے پہنچتا تے دن رات دی تاریکی وچ بدل جایا کر دے اللہ اللہ بیٹی نو اینا غم پہنچے آئے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر جدو مکیوں مدینے آئے سن ادو اللہ دے نبی دی آمد دینا لوگوں مدینہ روشن ہو گیا سی تے جدو 12 ربیع الاول نو اللہ دے نبی نے وفات پائی ہے صحابی فرماتے نے ادو تے مدینے تے اندر اندھیرا چھا گیا ہے آئے 12 ربیع الاول نو صحابی اندر مدینے وچ اندھیرا چھا گیا ہے کتے مینو ابو بکر 12 ربیع الاول نو آنسو بہاندے نظر آ رہے ہیں کتے مینو عمر فاروق روندے نظر آ رہے ہیں کتے میرے عثمان آنسو بہاندے نظر آ رہے ہیں کتے 12 ربیع الاول نو علی شیر خدا روندے نظر آ رہے ہیں آئے 12 ربیع الاول نو کتے میرے نبی دے معصوم نواسے روندے نظر آ رہے ہیں 12 ربیع الاول نو کتے امی عائشہ صدیقہ روندی نظر آ رہی ہے 12 ربیع الاول نو میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ روندی نظر آ رہی ہے جن دا باپ فوت ہو جائے انہوں ہی پتا ہوندہ غم کنا کو پہنچ دائے پھر او سیدہ فاطمہ جنہ دا ہے صرف باپ ہے ماں جایا تے ویری کوئی نہ گیا چھوٹی عمر ویچی معصوم پائی دنیا تو چلے گئے آئے سیدہ فاطمہ جبو دی جدائی تے کیوں نہ روندیاں کیوں نہ آنسو بہاندیاں پیاری فاطمہ نو تے ماں جائی کوئی پہن بھی نظر نہیں آ رہی ماں جایا کوئی ویر بھی نظر نہیں آ رہا آج ایک میرے پیغمبر دی ذات سی او پیغمبر بھی دنیا تو جا رہے ہیں تے سیدہ فاطمہ رو رو کے اکھاں وچوں آنسو گرا رہی آنے آئے لوگوں ذرا غور تے کرو نا اور رائے پنڈ دے باسیا اہل حدیث تے تبرہ بازیاں تے کرنا جے مینو 12 ربیع الاول نو ابو بکر دا رونا یاد نہ ہوندا تے شاید میں بھی جلوس کڈ لیندا جے مینو پیارے نبی دے صحابہ دے 12 ربیع الاول نو اکھاں تے آنسو نہ نظر آندے تے میں بھی جلوس کڈ لیندا اور سانو اس وجہ تو گستاخ کہنے والوں سانو اس وجہ تو بے ادب کہنے والوں آؤ ذرا غور تے کرنا 12 ربیع الاول نو مدینے وچ تے اندھیرا ہو گیا تیرے پاکستان دیاں گلیاں وچ روشنائیاں ہو گئیاں نے تیرے بازاراں دے اندر میاں چھنڈیاں لگائیاں جا رہیاں نے تے پھر آوازاں ملا کی کسدا ہے جیڑا چنڈی نہیں لاندا او گستاخ ہے جیڑا 12 ربیع الاول نو جناب خوشیاں نہیں مناندا 12 ربیع الاول نو جیڑا پنگڑے نہیں پاندا او شیطان دا ساتھی ہے استغفر اللہ کیوں بیان دینے کہ نہیں جیڑا 12 ربیع الاول نو چنڈیاں نہیں لگاندا او شیطان دا ساتھی ہے جیڑا 12 ربیع الاول نو چنڈی نہ لگا جی شیطان دا ساتھی ہے اور جا جا رب
محمد دی قسم ہے اہل حدیث نو شیطان کہنے والے ملا ملوانیو اور وقت دے حکمرانو کن کھول کے اہل حدیث دی بات نو سن لے اینا گماشتیاں دیاں زبانہ تسا کھولیاں اہل حدیث تے تبرہ بازی نہیں کر رہے اللہ دی قسم ہے اینا تبرہ بازی کی تھی میرے نبی دی اصحاب تے کی تھی ابو بکر صدیق نو اینا نے منتا بولیا کیونکہ جیڑا دن اہل حدیث نہیں مناندا اے دن تے ابو بکر صدیق بھی نہیں منایا جیڑا دن اہل حدیث نہیں مناندا اے دن تے عمر فاروق بھی نہیں منایا جیڑا دن اہل حدیث نہیں مناندا اے دن تے عثمان ذی النورین بھی نہیں منایا جیڑا دن اہل حدیث نہیں مناندا اے دن تے علی شیر خدا نے بھی نہ منایا جیڑا دن اہل حدیث نہیں مناندا اے دن تے میرا بلال بھی نہیں مناندا جیڑا دن اہل حدیث نے نہیں منایا اے دن تے کسے صحابی نے نہیں منایا اللہ ذوالجلال دی قسم ہے جو چاہے کوئی فتوے لگا لے جیڑا کم صحابی نہیں کرتا وہابی مر سکتا ہے جو کم صحابی نہیں کرتا وہابی کر سکتا نہیں کر سکتا تکبیر مشکل کشا حاجت روا مشکل کشا حاجت روا قرآن و سنت قرآن و سنت قرآن و سنت مسلک کے حق اہل حدیث مسلک کے حق اہل حدیث قاری محمد اسلم صاحب اٹھوی بات جذبات دی نہیں ہوش حواس قائم کر کے بات کہہ رہا اللہ دی قسم ہے کدی سوچیا تے کر اینا نوجوانہ دا دماغ ملا نے صرف حلوے دی پلیٹ دی خاطر خراب کیتا ارے ظالم کدرے حلوہ کھاندا قبر دی مٹی نہ کھا جائے قبر دے سپ تے ٹھومے نہ کھا جان تو اینا لوگاں دے ذہن دی اندر اے بات بٹھائی ہے کہ 12 ربیع الاول نو تو بازار سجایا کر اینا بازاراں دے اندر لائٹاں جلایا کر اینا بازاراں دے اندر کپڑے بچھائے کر اینا بازاراں دے اندر چنڈیاں لگایا کر ہاں ہاں نوجوان ملا کولوں مطالبہ تے کرتا ہے اس دا فائدہ کی ہوئے گا جدو اس نوجوان نو اے بات کہی جاندی ہے چنڈیاں لگائے گا بغار سجائے گا کپڑے لٹکائے گا اینا گلیاں وچ آمینہ دا لال آ جائے گا ہائے استغفر اللہ معاذ اللہ اور میرے بلال نو تے مدینے دی اندر میرا مصطفیٰ فوت ہون تو بعد نظر نہ آیا میں تیرا پیار ویکھاں کہ پیارے بلال دا پیار ویکھاں تیرا پیار صرف حلوے دی پلیٹ واسطے تیرا پیار صرف بازار میں چنڈیاں لہران واسطے آئے میرے بلال دا مصطفیٰ نال پیار ایسا سینے تے پتھر کھا دے مصطفیٰ واسطے گلے پڑائے مصطفیٰ واسطے اگ دی انگاریاں تے بلال نو لٹایا گیا نبی دی عزت واسطے پیراں وچ رسیاں پا کے مدینے تے مکے دے بازاراں وچ کھچیا گیا مصطفیٰ دی عزت واسطے آئے اس بلال نو تے جس بلال نے مصطفیٰ واسطے جان قربان کر دی تھی جس بلال نے مصطفیٰ واسطے پتھر بھی کھا دے کوڑے بھی کھا دے اگ دی انگاریاں تے بلال لیٹ گیا اور میرے نبی دے فوت ہون تو بعد بلال نو مدینے نظر نہ آیا تینو پاکستان وچ میرا نبی نظر آ گیا تیریاں اکھاں ایمان نال دسو اگر میرے بلال کہو رضی اللہ تعالی اچھی کہو رضی اللہ تعالی اگر میرے بلال نو مدینے دی اندر میرے مصطفیٰ
فوت ہونے تو بعد نظر آندے تے آپ ہجرت کر کے کدے مدینہ چھڑ سکدے؟ کیوں چھڑیا؟ کہ میرا محبوب مینوں نظر نہیں آندا. ہائے اذان نہیں کہہ رہے، کیوں نہیں کہندے کہ پہلے کہندا سا ہائے محبت دی انتہا دیکھ لو بلال دی. اللہ جتھے تیرے نبی دا اے پروانہ لیٹیا کروڑا رحمت نازل فرما دے. آپ فرماندے نے اگے کہندا سا اشہد ان محمد رسول اللہ، محبوب دی زیارت ہو جاندی، محبوب دا دیدار ہو جاندا. آئے بلال تیریاں بولیاں کیسیاں؟ تو بولیاں زمین تے بولے. بلال تینوں رب نے عزتاں کیسیاں دتیاں؟ چلدا زمین تے سے. بلال تیرے پیراں دیاں آوازاں نو رب نے ستا آسماناں تے جنت وچ پہنچا دیتا. محبوب نال محبت ہے پر پتہ لگیا ملا جھوٹ بولدا ہے. ملا کیوں؟ ذرا سوچیا تے کر. اور بھائیو اپنے دماغ نال بھی نوجوان صرف فلماں تے ناچ نہ کر لیا کر، صرف کیبل تے ناچ نہ کریا کر. ہوش حواس نو قائم کر لے. نبی دا گستاخ پاکستان کے اندر پیدا ہو جائے، غیر مسلم اگر کوئی گستاخی کرے اور پاکستان تے مسلمانہ چندے لے کے جلوس کرنا ہے، تیرے پاکستان دا ملا ملوانا مصطفیٰ دی گستاخی کرے، کیوں نہیں گریبان پکڑدا؟ کیوں نہیں ملا دی زبان بند کردا؟ کون جرت کرے اہل حدیث تے ہوندیاں کوئی میرے نبی دی توہین کر جائے، اہل حدیث تے ہوندیاں نبی دی بے ادبی کر جائے؟ اللہ دی قسم ہے محبوب دی عزت واسطے اہل حدیث بچہ بچہ قربان کروا سکتا ہے، اہل حدیث اپنی جان تے کٹوا سکتا ہے، لیکن مصطفیٰ دی بے ادبی برداشت کر سکتا نہیں کر سکتا. دیکھو ایک پاسے آندے نے نبی ایتھے ہی نے، کیوں بھی آندے نے نا بھی نبی ہر جگہ حاضر ہے، نبی ایتھے ہی ہے. تے پھر گلیاں سجان دا مقصد کی ہے؟ جے نبی پہلے ہی ایتھے ہے تے پھر کرسی سجا کے رکھن دا کی مقصد؟ نالے لوگاں نو مغالطہ دے رہا ہے کہ نبی پاک ہر وقت حاضر ناظر ہے، اور پھر 12 ربیع الاول نو بازار کیوں سجانا ہے؟ تیرا جھوٹ ہے. پتہ لگیا نبی پہلے ایتھے نہیں، جے ایتھے ہوئے تے پھر 12 نو گلیاں سجان دی لوڑ. اور میرا نبی اینا سجاوٹاں نو پسند کردا نہیں کردا. آ ذرا قرآن نبی پاک دا فرمان سن لے. حضرت فاطمہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے پاک پیغمبر دی پیاری بیٹی سیدہ فاطمہ. لوگوں پتہ ہی ابا جانو فاطمہ پیاری نال پیار کتنا، محبت کتنی ہے. اے میرے نبی دی سیرت دا درس جے، او سیرت منان والو سیرت اپنا کے بھی ویکھیا کر. چنڈیاں تے لگا لیاں لیکن سیرت منی نہ نبی دی. اپنیاں بچیاں نو تکے دے کے کڈن والے ہو، بچیاں دی جائیداد ہڑپ کر کے کھا جانے والے لوگوں. نبی دی سیرت اپنایا کرنا. میرے پیغمبر دی سیرت کی ہے ساڈے دلاں دے اندر تے بچیاں دی نفرت پیدا ہو گئی، بہناں دی نفرت پیدا ہو گئی، لیکن میرے پیغمبر تے اپنیاں بیٹیاں نو کلیجے نہ لاہن والے. سیدہ فاطمہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر میرے ابا جان اگر کدرے سفر تے جان لگ دے سب تو آخر تے مینوں کلیجے لا کے مینوں مل کے آقا پھر سفر تے جان دے. نبی پاک سفر تو واپس آن دینا. بیٹی فاطمہ فرماندیاں نے ابا جان پہلے نفل پڑھ کے میرے گھر وچ داخل ہوندے، پہلے میرا متھا چومدے پھر اپنے گھر تشریف لے جاندے. ہائے ہائے میرے پاک پیغمبر سیدہ فاطمہ دے نال انیاں محبتاں تے پیار کرنے والے. سیدہ فاطمہ فرماندیاں نے میں آندی تے میرے ابا جان میرے استقبال واسطے کھڑے ہو جایا کر دے.
میرے گھر میرے ابا جان آندے میں اپنے ابا جان واسطے کھڑی ہو جاندی میرا باپ میرے متھے تے بوسا لیا کردا او کبھی تو بھی اپنی بیٹی نال انج پیار کیتا ہے بچیاں نو چمن چٹن والے ہو بیٹیاں تو نفرت کرنے والو آئے او فاطمہ جنوں میرے پیغمبر تو بغیر ہی واپس چلے گئے آج تک کدے انج دا منظر نہیں بنیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے پیچھے چلے جاندے نے اللہ دے نبی نو جا کے گھر ملدے نے محبوبہ گل کی ہے تہاڈی بیٹی کہہ رہی ہے فاطمہ پیاری کہہ رہی نے ابو جان آئے تے واپس چلے گئے ابا جی آخر گل کی ہے محبوبہ وجہ کی ہے اپنی بیٹی دے دروازے تے واپس کیوں آ گئے ہو میرے پیغمبر نے لوگوں پتہ جے کی فرمایا میرے ہادی و مرشد نے کی فرمایا میرے امام اعظم نے کی فرمایا میرے رہبر و رہنما آقا نے کی فرمایا میرے آقا فرماندے نے علی تو بھی سن لے تے فاطمہ نو پیغام دے دے میں اپنی بیٹی دے دروازے تے گیا میں اپنی بیٹی دے دروازے تے ایک پردہ لٹکیا ویکھیا ہے مینوں تے اس وقت ہی بڑا دکھ پہنچیا آئے محمد دے گھرانے نو اینا پردیاں دی کی لوڑ ہے ایڈے خوبصورت کپڑیاں دی محمد دے گھرانے نو دنیا نال پیار نہیں ہو سکدا میرے آقا نے پتہ ہے کی فرمایا اے علی میری بیٹی فاطمہ نو کہہ دے میں انہی دیر گھر نہیں آنا اگر چاہنی ہے ابو گھر آ جائے آئے بیٹی دا گھر ہے او ملا ملوانے مدینہ تے نبی دی بیٹی فاطمہ دا گھر ہے اس بیٹی دا گھر جیڑی جنتی عورتاں دی سردار بنن والی ہے او فاطمہ ہے جیڑی حسن و حسین شہزادیاں دی ماں بنن والی آئے کون فاطمہ حضرت علی دے گھر زندگی گزارن والی سیدہ فاطمہ ہے میرے آقا فرماندے نے اے پیارے علی میری بیٹی نو پیغام دے دے اے میری بیٹی فاطمہ میں انی دیر تیرے دروازے تو تیرے گھر وچ داخل نہیں ہو سکدا بیٹی جنی دیر او پردہ اتار کے تے مدینے دے فلاں غریب دے گھر نہ پہنچا دے آئے مدینے دا فلاں گھر غریب ہے اے میری فاطمہ پردہ اتار کے اس غریب دے گھر پہنچا دے گی تے محمد تیرے گھر آ جائے گا اللہ اللہ سیدہ فاطمہ نے اسی وقت پردہ اتاریا علی پیارے جدھر ابو دا اشارہ ہے نا اس غریب گھر اے کپڑا جا کے دے دے میرا پیغمبر تے اپنے دل دے ٹکڑے دے کر ایک خوبصورت پردہ لٹکن دی وجہ تو بیٹی دے گھر داخل نہ ہوئے اور تیرے پاکستان دے بازاراں دے اندر جتے فضول خرچی ہو جاوے ہاں جتے لیٹا فضول بل جان جتے تھانہ دے تھان فضول کپڑے لٹک جان جیڑا پیغمبر بیٹی دے گھر نہیں جاندا تیرے بازار وچ آ سکدا نہیں آ سکدا او نوجوانا ملا ملوانا جھوٹ بول دائے تیرے ایمان دا بھی ڈاکو تے تیرے کھان دا بھی ڈاکو ہے بچ جانا اس واسطے میرے پیغمبر نے فرمایا پردہ غریب دے کر دے ہائے ہائے جے تو خوشی منانی سی تینوں نبی دی سیرت اپنانی چاہی دی سی جیڑے کپڑے تو اپنے رائے ونڈ دے بازاروں وچ لٹکائے نے آئے رائے ونڈ دیاں گلیاں دے اندر تھان تھان کپڑے لٹکائے اور رائے ونڈ دی گلی بازار وچ کمبلیا پھر جاندا مولوی تو اگے لگ جاندا نوجواناں نو پیچھے لگاندا مولوی تو اگے لگ جاندا تاجراں نو پیچھے لگا لیندا دروازے کھٹکا کے پوچھدا گلی محلے وچ جا کے پوچھدا او محلے والو مینوں دسو کوئی یتیم تے نظر نہیں آ رہا اس گلی وچ کوئی بچہ یتیم تے نہیں نا اس گلی دے اندر کوئی عورت
عورت بیوہ تے نہیں نا جیڑے کپڑے تو بازار دی زینت بنائے نے میرے نبی دی سیرت اپنا لیندا او کپڑے تو بیوہ عورتاں دے سراں تے رکھ دیندا جیڑے کپڑے تو بازاراں دی زینت بنائے او کملیا بازار نو کپڑے دی لوڑ نہیں کپڑے دی لوڑ تے یتیم بچیاں نو ہے دروازہ کھڑکاندا یتیم بچی دے سر تے چادر رکھ دیندا دروازہ کھڑکا دیندا یتیم بچے نو کپڑے پہنا دیندا میرے مصطفیٰ نے فرمایا جیڑا یتیم نو کھوائے گا اللہ انہوں جنت وچ مہمانی کرائے گا جیڑا یتیم مسکین نو دنیا تے کپڑے پہنائے گا اللہ انہوں جنت دے ریشمی رمال پہنائے گا ریشمی لباس پہنائے گا جیڑا یتیم نو کلیجے لائے گا میرا رب میرے محمد نالوں نو جنت دا داخلہ نصیب فرمائے گا کام کرنا سی تے اے کر اے میرے نبی دی سیرت اپنان والا حضرت عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے ابا جان شہید ہو گئے ایک دن میں مدینے دے بازار وچ جا رہا چھوٹی جئی عمر نبی پاک نو حضرت عبداللہ بن عباس نال بھی بڑا پیار ہے حضرت عبداللہ بن عباس اے بھی مدینے دے بازار اندر کھڑے نے اللہ دے نبی سواری تے سوار نے حضرت جعفر دے بیٹے حضرت عبداللہ فرماندے نے چونکہ میں یتیم ہو گیا میرے باپ دا سایہ اتر گیا ہے میرا باپ شہید ہو گیا ہے اللہ دے نبی نے مینوں اشارہ کیتا اے عبداللہ پیاریا میرے پیچھے سواری تے سوار ہو جا حالانکہ نبی پاک نو حضرت عبداللہ بن عباس نال پیار بڑا ہے محبتہ بڑیاں نے لیکن عبداللہ بن عباس نو اپنی سواری تے نہیں بٹھا رہے عبداللہ بن جعفر نو اپنی سواری تے بٹھایا اور لوگوں کیوں بٹھایا کائنات دے لوگاں نو دسن واسطے کہ محمد آیا ہے تے یتیماں نو کلیجے لان آیا ہے یتیماں دی یتیم پوشی کرنا آیا ہے اور روندے یتیماں دے سراں تے ہاتھ پھیرن واسطے آیا ہے سسکیاں لین والے یتیمانو میرا محمد کلیجے لان واسطے آیا ہے ہاں یتیماں دے کار میرا نبی کھانا پہنچان واسطے آیا ہے بچہ یتیم ہو جائے میرا نبی یتیماں دے گھر کھانا پہنچاندا آج بچہ یتیم ہو جائے یتیماں دے کرو مولوی لٹ کے لے جاندا او یتیم دا مال کھانے والوں رب کہہ رہا ہے انہیں اپنے پیٹ دے اندر جہنم دے انگارے پا لینے اس واسطے میرے بھائی سانو بے ادب تے گستاخ نہ گئے ساڈیاں نظراں تے محبوب تو سوا کسے تے ٹک دیا ہی نہیں اسی تے آنے ساڈا اٹھنا تے بیٹھنا محبوب دے مطابق جتھے نبی حکم کرے گا اوتھے چل جاواں گے جیڑے کم دا نبی حکم نہیں کردا او کم نہیں کر سکدے اسی 12 ربیع الاول جلوس کیوں نہیں کردے نبی دے صحابہ نے نہیں کڈیا ہاں تو آنا ہے ابو لہب نے کڈیا ہے او تو لابی بن جا اسی صدیقی بن جانے اسی کافر دی سنت نہیں اپناندے اسی تے ابو بکر دی سنت اپناواں گے ابو لہب نے منایا جیڑا ابو لہب دا ساتھی ہوئے گا او مناندا رہے جیڑا صدیق دا ساتھی ہوئے گا او صدیق والا کام کرے گا اسی تے آنے صدیق دے نقش قدم تے چل دیا سانو موت آ جائے اہل حدیث دی تے اذان اس طرح جس طرح نبی دے دور دی اذان اہل حدیث دی تے نماز اس طرح جس طرح نبی دے دور دی نماز اہل حدیث دا جنازہ اس طرح جس طرح نبی دے دور دا جنازہ ساڈا ہر کام جیڑا پیغمبر دا طریقہ پیغمبر دے صحابہ دا طریقہ اس کام واسطے اہل حدیث تانے برداشت کرے گا میں نے برداشت کر لے گا اپنے آپ تے کیچڑ کوئی اچھال جائے اللہ دی قسم ہے کوئی پرواہ نہیں رب دی توحید واسطے تے میرے نبی نے مارا کھا لئی
ہوئیاں آئے میرے پیغمبر دے گل پاک دے اندر رب دی توحید واسطے ظالمہ کافراں جنہ نبی دا میلاد منایا نا اونا میرے نبی دے گل پاک دے اندر کپڑا پا کے بھی کھچیا جس ابو لہب بے ایمان کافر ظالم نے میلاد منایا نا او نہیں آکیا تب اللہ کا یا محمد استغفر اللہ معاذ اللہ محمد تیرا ہاتھ ٹوٹ جائے میرے رب نے کیا کیا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب رب نو پتا سی میرے نبی دا گستاخ ہے اللہ نے فرمایا ظالمہ تیرے دوویں ہاتھی ٹوٹ جان تو ہلاک ہو جائے برباد ہو جائے اج ملا لوگاں نو کہندا ہے ابو لہب نے جیڑی انگلی نال اشارہ کیتا سی نا اج مر گیا او انگلی منہ وچ پاندا ہے تے دودھ آ جاندا ہے او کملیا رب آندا ہے تو تباہ ہو جا تو ہلاک ہو جا تیرے ہاتھ تباہ ہو جان تو ہلاک ہو جا جندے ہاتھی نہ ہون انگلی منہ وچ پا سکدا نہیں پا سکدا اس واسطے میرے بھائیو اہل حدیث تے او کام کرے گا جو قرآن سانو آرڈر دے گا نبی دا فرمان حکم دے گا اس تو علاوہ چاہے جتنا مرضی کوئی خوبصورت بن کے آ جائے کوئی بناوٹی بناوٹ لے کے آ جائے جے صحابہ نے دور اندر آپ نے دور اندر جو کام نہیں ہویا وہ اہل حدیث نہیں کر سکتا اللہ کوئی دعا ہے اللہ مینوں تے تانوں کتاب و سنت تے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ مینوں تے تانوں اپنے پیغمبر دا سچا تابعدار بنن دی توفیق عطا فرمائے ربانی صاحب تشریف دیان والے نے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب کاش ہم مل جائیں سب نامے محمد کے سبب جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب کاش ہم مل جائیں سب نامے محمد کے سبب جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب تھا کہاں پہلے ہمیں حفظ مراتب کا خیال تھا کہاں پہلے ہمیں حفظ مراتب کا خیال تھا کہاں پہلے ہمیں حفظ مراتب کا خیال ہم نے سیکھا ہے ادب نامے محمد کے سبب ہم نے سیکھا ہے ادب نامے محمد کے سبب سرور عالم کے دم سے ہے عجم کی آبرو سرور عالم کے دم سے ہے عجم کی آبرو سرور عالم کے دم سے ہے عجم کی آبرو محترم ٹھہرا عرب نامے محمد کے سبب محترم ٹھہرا عرب نامے محمد کے سبب ایک ہی صف میں کھڑے ہیں نوکرو آقا یہاں ایک ہی صف میں کھڑے ہیں نوکرو آقا یہاں ایک ہی صف میں کھڑے ہیں نوکرو آقا یہاں مٹ گئی
تفریق سب نام محمد کے سبب مٹ گئی تفریق سب نام محمد کے سبب